خیمے وچ گئے چھوٹا جا ریتا سرانہ بنا کے علی اکبر ٹیک لا کے اپنے نانا تے درود پہ پڑھ دے رہے اکھیا سیری ویلے جد چڑیاں بولن تے آواز امام نے ماری سیری ویلے جد چڑیاں بولن تے آواز امام نے ماری اٹھے علی اکبر آزان سنا جا اج جگ تو جا دی باری اٹھے علی اکبر آزان سنا جا اج جگ تو جا دی باری علی اکبر اٹھے نے عزیزان گرامی آزان دی تھی امام برک رہے فرمایا علی اکبر جی بابا آیا کیا علی اکبر کربلا دا جائزہ لے کے آ علی اکبر کھوڑے تے سوار ہوئے کربلا دا جائزہ لین واسطے گئے عزیزان گرامی جدو ویکھی آگے ایک نورانی چہرہ آگے پردہ پوش نے ایج کر کے کربلا دی زمین صاف پیاں کر دیاں نے ماما تے مامی ہوتیاں نے ماما تے مامی ہوتیاں نے علی اکبر نے تین ورائے بات دی جواب نہیں آئے میری امام علی مقام دی بارگاہ بیٹا جدو حاضر ہویا ہے امام علی مقام فرماندے نے غازی جی بابا جائزہ لے کے آگے بابا جائزہ لے کے آگیا ایک ویکھے نورانی چہرے والی پردہ پوش ایج کر کے روڑ اٹھا کے اپنی چادرے تطہیر تے رکھ دیا بیاں نے تین آوازہ دیتیاں نے پر ایک دائیں جواب نہیں آیا جدو میری امام نے سنے آئے قسم رو دی اکا وچ لیر چل گئے اپنے پتر نو سینے نل لا کے سید فرما دے اے علی اکبر جی بابا اے میری اماں فاطمہ او تیری دادی جان سی وعدہ کر کے آیا جدو قبر تے گیا سا وعدہ کیتا سنو حسین تیرا سر بعد کربلا چ گرے گا تیرا لاشا بعد گرے گا پہلے ماں دی چولی ہوے گی عزیزان گرامی 10ویں دا دن جدو شروع ہویا ہے سیدہ دن دستار دی سر تے رکھی ہاتھ وچ تلوار بابا علی دی پکڑی ہے حضرت جعفر والا نیزہ پکڑیا ہے میدان کربلا دے وچ گئے دنیا دے کتے سامنے کھڑے نے امام حسین نے تعارف کرایا اوئے ویکھو میرے سر تے نبیاں دے سلطان دی دستار ہے میں نبیاں دے سلطان دا نواسا اوئے میرے بابا دا نا علی ہے میری اماں دا نا زہرا ہے اور میرے ویر دا نا حسین ہے دنیا دے ظالموں تساں خود ہی تے بلایا ہے امام حسین ایک خط کٹ گئے اج کر کے ایک سردار دا نام لیا دنیا دے ظالم تھلے منہ کر لینے حضرت خور اٹھے نے جدی قسمت بدل جائے جدی تقدیر بن جائے عزیزان گرامی حضرت خور قدمہ میں چاہ گئے عمر صد نے سب تو پہلے تیر چلایا عزیزان گرامی جنگ دا سلسلہ شروع ہو گیا گل مختصر کرنا چاہنا جدو امام حسین دے غلام کول سن ایک بھی سید کربلا دی سرزمین دے جنگ کرنے واسطے نہیں گیا پہلے غلام جاتے رہنے عزیزان گرامی جدو 6 بتیجے رہ گئے 8 پائی رہ گئے میری امام حسین خیمے دے سامنے ٹیک لائیے اور کنوں بھیجا اتنی دیر 18 سال دا ویر بیٹا علی اکبر کندے تے ہاتھ رکھے جب ہی پا کے ملے عرض کرتا بابا جدو پتر جوانوں پریشان نہیں ہوئیدہ بابا جی حکم دے وہ میں جنگ واسطے جانا چاہنا اپنے بابا علی نو ملنا چاہنا گل مختصر کر لگا عزیزان گرامی میری امام علی مقام جدی بھی ڈولے نہیں اٹھ کے کھڑے ہو کیا اللہ رسول دے حوالے 18 سال کا پتر ادھر تلوارہ والے نے نیزے چلا رہے ہیں میری امام علی مقام نے فرمایا علی اکبر جی بابا ست بسم اللہ کہو سبحان اللہ علی اکبر جی بابا حکم ہویا گل شارٹ کٹ کرو
میں سجے کھبے تے جاندا نہیں صرف شہادت پڑھن دا شوق ہے تے اے سجداں دے درد مینوں ملی بھی شہادت جس وقت میری امامی علی مقام نے فرمایا علی سن علی اکبر جی بابا آکھے جاتے نہیں اجازت ہے ایڈا پتر کون ٹورے لڑائی بار ہوئے کرے پہنا تے ماں نہیں نکلن دے دیاں نہ بار گولی بھی چل دی ہے لیکن واہ حسین تیری عظمت تو صدقے جاواں علی اکبر ٹورے نا جس وقت میری امام علی مقام نے فرمایا علی اکبر جی بابا اچھا بھی خیمے لگے نہیں بابا لگے نہیں آخر تے خیمہ کدھا ہے میری اماں لیلا ہے علی اکبر جا ایک بار ماں تو اجازت ہے ٹائم تھوڑا ہے ورنہ پوری تفصیل نال گل کر کے اج ملک جاندا جس وقت گئے حضرت لیلا نے قرآن دی تلاوت کر دیا پیاں تے انج کر کے بند کیتا ہے دعا پیا کر دینا مالک میرا علی اکبر بھی قبول کر لیں صدقے جاواں آئی حجی ماما توی مالک سونا میرا علی اکبر بھی قبول کر لیں اتنی دیر ہوئی تھی علی اکبر قدمہ تے گر گئے اماں تیری دعا قبول ہو گئی اماں تیار کرو تیار کیتا 14 سوٹ کٹے چٹا سفید پسند کیتا گل نہ لا لیا علی اکبر کیوں پسند ہے اماں رات نو میں تے چاچا غازی عباس پیرا پہ دیندے ساں تے جس وقت ویکھیا نا اماں میرا بابا آیا کدی ایتھے چمدا ہے کدی ایتھے چمدا ہے کدی سینے نو چمدا ہے اکھاں وچ آنسو آ گیا تے میں ہاتھ بن کے گل وچ بازو پا کے جفا مار کے بابا میں تے دسو میرا نانا کیڑا سوٹ پسند کردا ہے میرے بابا نے آکھیا چٹا سفید پسند کردا اماں میں ایک تے اپنے نانا دی سنت ادا کرنی ہے تے دوسرا تانوں کفن دی لوڑ نہ پوے علی اکبر تیار ہوئے جا کے پھپھو زینب کو اجازت لی سیدہ زینب تو جس وقت قدمہ تے منہ رکھیا نا علی اکبر سیدہ زینب بے ہوش ہو گیا سارا سال پتر نو پالیا جدو لے کے گیا نا لجپال حسین نے وعدہ کرایا زینب میرا پتر دین اوکھے دن میں تینوں دے چھڑیا لیکن گل اتنی ہے جدو نانے دے دین واسطے پتر دی لوڑ پوے پھر آکھیا حسین پریشان نہ میں علی دی دیاں اے تے ایک علی اکبر ہے نا انہوں محمد بھی ٹور دے عزیزان گرامی تیار ہو کے انج کر کے علی اکبر نکلیا نقشہ کربلا دا سامنے تیریاں نظران دے ہو جائے دا پر ایتھے بیٹھا رمی دل کربلا دی سرزمین دے لے جائیں پہنچنا مقدر نہ لگا عزیزان گرامی جس وقت علی اکبر سواری دے بیٹھے نے تصویر مصطفیٰ ہے میری امام علی مقام فرما دینے جا اللہ رسول دے حوالے پھپیاں بیٹیاں پیاں نے سیدادیاں بیٹیاں پیاں نے حضرت لیلا دے ہاتھ کھڑے رہے کیا جاوے پتر اللہ تیری قربانی قبول کر لے اپنے نانا نو ساڈا بھی سلام آکھی اپنے بابا نو ساڈا بھی سلام آکھی علی اکبر نے جدو گھوڑا تے چڑھایا ہے قسم رب دے چہرے تو نقاب اتر گئے نے سیال کوڑ دے غیور نوجوانوں جدو نقاب اترے نے اج کر کے کمینہ عمرو ساد آواز دیتا ہے آندہ رک جو تیر کوئی نہ چلایا جائے انج پہ لگ رہا ہے جو میں مدینے وچوں نبیاں دا سلطان آ گیا ہے عزیزان گرامی دنیا دا کلمینا بات ان تیزی نال کرنا چاہنا تا جلدی ٹائم نال ختم ہوئے گا دنیا دا کمینا سامنے کھڑا گے آدھا علی اکبر کدا سونا گے اے آ یزید دے آتے بیعت کر لے تینوں بڑی بڑی حکومت مل جائے گی چھوڑ حسینو یہ بھی حیدر قرار دا پتر رگاں وچ حیدر قرار دا خون ہے انج کر کے علی اکبر بیک کے آدھا کمینیاں پیچھے ہو جا اے تے ایک علی اکبر دا جسم ہے کدی کروڑا بھی ہون اپنے بابا تو قربان کر دے ماں عزیزان گرامی دنیا دے کتے صفا دے اکے رج لگ کے صفا توڑ کے دوڑ پہنے حیدر قرار دا پتر چینو تلوار مار دائے سر لا کے کپا سے رکھ دے دائے تین دن دے دریائے سید تے خویاں سب دیاں خشک زبانہ تین دن دے دریائے سید تے خویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود جانا دیتیاں تے نغازیاں شیر جوانہ بیت یزید قبول لکھی دی تکیال نبی دیاں شانہ آزم صبر حسین دا ٹھا تے وچ کربل دے میدانہ عزیزان گرامی پھر جدو علی اکبر نو
پیاس لگی ہے سید تین دن دا پیاسا آگے الاتش دی آواز دن دے خیمے آوال چلے نے میری امام علی مقام اپنے پتر نو لڑ دے ویگ دے پہنے غازی عباس اپنے شگیرت نو ویگ دے پہنے واہ علی اکبر تیری عظمت تو صدقے جاواں خیمے دے قریب آکے رض کر دن بابا پانی چاہیے ہے میری امام علی مقام نے فرمایا علی اکبر میری زبان چوس لائے میں نانے دی زبان چوستا رہا ماں پھر ایک مدری دیتی ہے منہ رکھ لائے علی اکبر لے کے واپس چلے گئے عزیزان گرامی عمر و سعد نے طارق بن شیش نو آواز ماری طارق بن شیش موصل دی حکومت مل جاتی یا رائے دی حکومت مل جائے گی حیدر قرار دے پوترے نو قتل کر دے شہید کر دے دنیا دا ظالم طارق بن شیش ہے جدو آئے نے آدھے نے علی اکبر تلوار چلا آپ نے فرمایا نانا میرے دادا پہلے تلوار کدی نہیں چلائی نہ میرے نانا نے دسیا تو تلوار چلا جدو دنیا دے سامن دنیا دے ظالم نے حیدر قرار دے پتر تے تلوار چلائی قسم رفضی تلوار دے کو اج کر کے رو کے علی اکبر نے تلوار ماری ہے ٹوٹے کر کے رکھ دیتا آگے بعد وچ ایدہ پتر جڑا طلا بن طارق وہ غصے دے نال دوڑ دایا اندر میں علی اکبر نو شہید کرنا علی اکبر نے انہوں ہی شہید کر دیتا پھر ایدہ تیسرا ویر عمرو بن شیش آئے نے انہوں ہی مار کے دنیا دے ظالم نے تباہ کر دیتا واصل جہنم کر دیتا کہ عمر و سعد نے آواز ماری ہے آکھیا جے علی دا پتر بھی لڑدا رہیا حسین دا پتر جی لڑدا رہیا ساڑھے سارے یزیدیاں تو پارا ہے آؤ چاروں طرف حملہ کر دو زیزان گرامی پھر کمیں دساں دنیا دے ظالم چار چفیرے ہو گئے ہیں او جسم علی اکبر دا جڑا اپنے بابا دے جسم تے لیڑ دا سی عزیزان گرامی او علی اکبر دنیا دے ظالم لاماتوں جدوئے نے علی اکبر نو برچی ماری ہے علی اکبر زمین تے گر گئے او درو آواز اپنے بابا نواری آکیا بابا میرے امام حسین نے جدو اپنے پتر دی آواز سنیے گل مختصر کر کے گل مکانا چاہنا امام حسین جدو خیمے دے وچوں نکلے نے رب کعبہ دی قسم کمر دے ہاتھ رکھے آکے مدینے وال منہ کر کے عرض کی تھی آکیا نانا میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے پتر دے لاشت امام حسین آئے نے آکے جدو پتر دا لاشا سینے نہ آیا یا کہ علی اکبر کوئی آخری اثرت ہے علی اکبر عرض کر دینے بابا ایک اثرت رہ گئی ہے جنہی مدینے وچ پہن چھوڑ کے آیا اس پہنوں ملن واسطے دل کر دائے آیات الکفی پڑھ کے وے میری امام حسین نے اج کر کے دوگلیاں کی دیا نے علی اکبر وے کیا آگے سیدہ فاطمہ بیڑے وچ یاد بھیاں کر دیا نے آدھیاں نے علی اکبر آجا وے صبح پیڑا دے ویر مزدوری کرن جاندے نہیں شام نو وطنہ تے واپس آ جاندے نہیں پرندے جاندے نہیں واپس آ جاندے نہیں جدو اتنی گل کی تھی زیدان گرامی آکیا سب پردیسی وطنی آئے وے علی اکبر تو بھی موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا تے میریاں لین نہ آیا سارا عزیزان گرامی اتنی گل علی اکبر اج کر کے بابا نام مخاطب ہوئے نے ان تیم تیرا مک گیا آگے سام مسافر ہو گئے ایک روایت دے اندر ہوتا ہے حسین نے چادر بچھائی ہے پتر دیاں بوٹیاں بچ رکھیاں جدو کندھے تے چادر رکھیے 56 سال 5 مہینے 5 دن سیدی عمر ہے جدو پتر دا لاشا چکیا آگے ایک بال بھی سفید نہیں سی جدو لاشا چکیا سب بال سفید ہو کے خیمیاں دے وچ لے کے آگئے سیدہ زید مائیاں نے سر دیوال سیدہ دی دے نہیں کھلے ہائے ہائے دی آواز نہیں آئی قسم رب دی صبر دے نال آئیاں نے اپنے پتر نو سینے نال لا کے اپنے پتر نو گل نال لا کے زلفہ نال پیار کر دیاں نے آدھیاں نے علی اکبر بولتے صحیح 2 منٹ دی حاضری علی اکبر بول دے نے آکیا وے وفادار بھتیجیا بولتے صحیح وے چملوا زلف زدیر تری وے وفادار بھتیجیا بولتے صحیح وے چملوا زلف زدیر تری وے مینو اپنے پتر یاد رہنے وے نہیں بھولنی اکبر تصویر